میرے بھراؤ، جیہڑی اے نا محبت، ایہدے وچ ایہہ نہیں پچھیا جاندا تینوں کیوں اے۔ محبت جیہڑی اے نا، ایہہ حافظ صاحب نیں ہن اینے سن، ایہنوں ہن پتہ وی میرے نال کیوں محبت کردا۔ یار میں اک نا پروفیسر سی، تے اوہ نا مڑا اوہنے اک دن جگت ماری، میں کہیا یار مینوں ایہہ نہیں پتہ وی میں تیرے نال پیار کرنا اللہ واسطے، مینوں سمجھ نہیں آؤندی۔ میرا تیرے خلاف نظم لکھن نوں وی جی نہیں کردا، نہیں تاں میں معاف آئی سی تاں نہیں۔ اوہ آہندا کیویں؟ میں کہیا مینوں ایہہ وی کوئی سمجھ نہیں لگدی۔ عمران خان نال کیوں محبت اے، مینوں وی اج تک نہیں پتہ لگدا۔ جدوں اسیں تے میرے نالوں کوئی 3-4 سال وڈا اے، اسیں چھوٹے ہوندے ساں تے اوہ سارے والی بال کھیڈدے سن تے بھوآنیاں چوں لوک آؤندے ہوندے سن صرف دوڑ ویکھن واسطے قذافی سٹیڈیم۔ اوہ چنگے لگدے سن، چلو اوہنوں میں نظم وی لکھی۔ اوہ نا سانوں نظریے اوہدے نال محبت اے نا۔ نظریے نال یا جو وی اے کر۔ اچھا، ہن میں کرنا نا، اوہ جدوں ٹیلی فون اوتھوں آیا نا تے میں سوچن لگ پیا وی یار اج کل تے جیہنوں وی آ جا، اوہ وارث نے دو تن لطیفے سن، اللہ جانے اوہ ویہندا نا۔ اوہنے آکھیا وی گھروں بندہ نکلیا تے بڈھی آہندی مینوں دہیں بھلے لیا دے۔ اوہنے آکھیا کرماں والیے پیسہ کوئی نہیں۔ اوہنے آکھیا لیا دیں گا تے رہ جائیں گا چنگا۔ تے اوہنے آکھیا میرے کول پیسہ ہی کوئی نہیں، دبکا اوہنے ماریا۔ تے اوہنے آکھیا میں دسن لگی آں وی اوہ جیہڑے ہے سہی نا عمران خان دے جلسے نال گیا سی۔ اوہنے آکھیا چپ کر، میں لیا دینا اوتھے جا کے۔ اوہنے پیسے پھڑ کے دہیں بھلے لیا دتے۔ اوہنے آکھیا اک تیرے ورگا نہاؤن ڈیا سی، مینوں آہندا وارث۔ اوہ نہاؤن ڈیا سی تے باہروں بوہا کھڑکیا تے اوہ آہندا پاک آرمی زندہ باد، پاک آرمی۔ اسیں اوہ جا کے ایہو جیہے لطیفے بنے آ، وارث سنایا۔ تے میرے نال ہوئی انج ای اے وی میں وی آکھیا وی بندہ کیہڑا ہونا، میں وی نہاؤن ڈیا۔ اوتھے کوئی نہ ہووے تے میں سوچن ڈیا وی سر چ پانی پیا نا، تے مینوں سارے ای موڑدے نیں وی سرت آئی، پانی پیا نا۔ ہاں، سرت آئی نا۔ تے میں سرت، میرے شوق اے سر چ پانی پیا نا۔ تے میں آکھیا یار شاہ، اوتھے ہی تڑف گیا کتے۔ میں کہیا اگے اک واری آ گیا، اگے اک میجر the phone آیا سی وی توں دس وی پہلاں تیرے باہروں پیسے آؤندے نیں، وی توں جا کے نا پیسے آؤندے نیں تے توں نا پیسے تیرے کیویں آؤندے نیں، ایہہ تیرے اکاؤنٹ چ توں دس۔ میں اوہنوں اپنا اکاؤنٹ وی دس بیٹھا، ATM major, سارا دس بیٹھا نا۔ رات دے اودوں 8 the time سی تے میرے نا جیویں چھٹی ایسے، میں جا کے نا کر بیٹھا فون اوہنوں اپنے نا بینک والے نوں۔ اللہ کیتا اوہنے چک لیا۔ اوہ افضل صاحب سن، اوہناں دی مہربانی پنجاب۔ اوہنے آکھیا اوہ کس فون کیتا؟ اوہنے آکھیا اوہ ایویں کوئی آکھی، پہلاں جے پیسے نہیں تے جا کے نا ایویں پروں کڈھا۔ اوہ 5000 سی، میں جا کے کڈھا لیا۔ اوہنے سویرے بینک چ آئی، اوہنے میرا نا اوہ جیہڑا نمبر بدل دتا۔ ایہہ میرے نال کہ ہو چکی۔ اوہ میں آکھیا وی میجر جیہڑے نیں، ڈرایا تے سانوں انج نیں میجراں توں۔ اسیں آکھیا وی ساڈی پاک آرمی نوں سلام وی جیہڑا میجر دا ناں آ جائے، اسیں سب کجھ دس وچ۔ ہن میں آکھیا جیہڑا آ گیا نا، پچھدا پیا نا، تے کم بڑا خراب اے، تے بھاویں اوہ آ جان وی آ جا وی محبت کرن والے عمران خان دا، توں تے اگے لگ۔ میں سانوں تے جیہڑا محبت جیہڑی اے لبھ جائے۔ اوہ سوچدیاں سوچدیاں نا، جدوں یار زیادہ خوف ہوئے نا، اودوں وی بندہ جیہڑا اپنے حواس چ نہیں رہندا، تے جدوں زیادہ خوشی ہووے۔ اوہ میں نا جدوں 4 وجے نیں نا، تے اوہناں آکھیا اک اچا جیہا مینار نہیں مسجد والا، اوتھے اسیں آ گئے۔ اوہ ہے وہابیاں دی مسجد پر۔ میں آکھیا تسیں ایدھر جتھے وی کھڑو، میں تہانوں لینا۔ میں ایس بازارے گیا، اوہ فیر پچھاں پرت گئے۔ اگوں اک بندہ مینوں جھل گیا موٹر سائیکل والا۔ میں کہیا تیرا ناں احسان اے؟ آہندا نہیں، میرا ناں، میں کہیا تیرا ناں شاہد اے؟ آہندا نہیں، احسان اے۔ تے میں تینوں جاننا، میں تینوں جگدا۔ اوہ میں آکھیا یار شاہد فون کرن ڈیا، لبھدا کوئی نہیں۔ اوہنے اونا چر نا اوہ شاہد وی آ گیا۔ اوہ میں آکھیا اوہ شاہد یار۔ ایہہ اوہی شاہد سی؟ اوہ شاہد پروفیسر سی۔ اوہ آیا سی، چار بندے سن۔ اوہ میں کہیا کار چ بہوو تے چلیے گھر، یا مینوں 10 دن توں مینوں گھر مونج دتا ای۔ میں کہیا خورے فوجاں چڑھ گئیاں ساڈے۔ اوہ جنی مینوں پریشانی بنی رہی نا ساری دیہاڑی، اوہناں نوں ویکھ کے اونا ای چاء چڑھیا۔ اوہ چاء چڑھیا، اسیں گھر چلے گئے، اوتھے بیٹھے، اوہناں دی گڈی اوتھے کھلاری، اوہ پراں جیہڑا ہتھ آ گیا۔ اوہ کار تے سن، چار پروفیسر سن، عمران صاحب سن، سجاد سی، شاہد سی، اوہ سی منصور صاحب۔ اچھا نا، اوہ بہہ کے نا اسیں جھٹ بیٹھے رہے تے میرے ذہن چ آیا وی آئے نیں، ربی شوکت نوں فون کیتا، ایہنے آکھیا گھبرا نہ میں آیا، میں روٹی کھا، آہ ٹائم سی میرا کہ میں روٹی کھان ڈیا، میں کہیا روٹی نوں چھڈ، مڑ کھا لئیں، توں اگانہہ آ جا۔ اوہناں آکھیا اسیں ایتھے نہیں جانا، ڈیرے۔ اچھا۔ ڈیرے چلے گئے تے اوہناں آکھیا بابا جی تیریاں گلاں سننیاں نیں۔ ہاں۔ میں سنو جی، مینوں پہلاں تے مونج کیتا سی غماں نے۔ اک عمران خان دا دکھ، اک اوہ جیہڑا مینوں اوہناں فون کیتا، اوہ دسدے نہیں سن کیہڑے، ایہہ دکھ تے فیر اگوں چاء چڑھے، اوہ خوشیاں تے غم جدوں رلے نا، میں گیا بوندل۔ ہاں۔ اوہ بوندل گیا تے اوہناں میرے تے شوکت وی اوتھے سوال کردے رہے وی اوتھے کی ہویا سی نظماں۔ میں نا انج کیتا وی کاہلی دے نال میرا جی کرے وی جو میرے کول علم ہے منتقل کر دیاں۔ اوہ ماڑے بندے دی فصل طرح چوکھی ہو جا، کنجی نہیں جاندی۔ اوہ معاذ زیادہ، اوہ جیہڑی پچھن میں کوئی دساں۔ اوہ میں نا کوئی شوکت وی محسوس کیتا ہونا، ہور دوستاں وی محسوس کیتا ہونا وی پراہنیاں نوں بولن نہیں دیندا۔ تے اوہ ساڈے بڑے پیارے سن وی مینوں پچھدے اک سوال تے میں اگوں شروع ہو جاندا ساں۔ تے اوہ میں فیر کیتا وی میں یار اوہناں کولوں نا، اک اپنے سنن والے پیارے پوری دنیا تے محبت کردے نیں، اک اوہناں کولوں وی معذرت خواہ۔ اوہ میتھوں نا، میرے نال اوہ کار ہوئی آ حافظ صاحب، اوہ ہے سی نا مسلیاں دی ماسی اک، اوہ مائی دے کول اوہدا اک بھتریجا آ گیا، اک بھنیواں آ گیا۔ ماسی نوں بڑا چاء، جیویں مینوں نئیں کل چاء شوق چڑھیا۔ ہاں جی۔ اوہ آیا تے اوہنے آن کے چول ابالے تے چول ابال کے مکھن اتے لا کے نا چنگا، اتے کھنڈ دھوڑی نا، تے اوہ اپنے بھنیویں تے جیہڑا نا بھتریجے اوہدے اگے رکھے۔ تے اوہ جیہڑا اوہدا بھنیواں سی نا، اوہ کوئی مٹھے دا زیادہ شوقین سی۔ اوہ آہندے، "ماسی، مٹھا تھوڑا اے۔" اوس آکھیا، "بچڑا کھلو، میں لئی آؤنی آں۔" اوہ گئی نا تے کجے دے وچ اوہنے کھنڈ کڈھی، کھنڈ آن کے تے اتے اوہدی پلیٹ دی دھوڑ دتی۔ اوہ جو دھوڑی اوس نا، تے اوہنے آکھیا، "ماسی، ایہہ تے لون اے۔" تے آہندی اے، "بچڑا، مینوں ہکسے واری وراگ ٹل دتا، مینوں سُر کائی نئیں لگی۔ میں کھنڈ والے چٹورے دے وچ ہتھ گھتنا، میں تے گھت بیٹھی آں لون والے چٹورے۔" اوہ مینوں وی نا، اوہ زیادہ پیار دی وجہ نال نا، میں آکھیا وی ایہہ پچھدے نیں تے میں اوہ جا کے جو آئی اک تے مینوں وی اوہ جیویں اوہ ہوندا نئیں کوئی ڈکیا بندہ بڑا ہوندا، مجھ نوں اٹھپہرا لگا ہوندا۔ میں وی کنے چر دا بولیا، ایہنے وی لیٹ آیا سی۔ اوہ میں کتے رواں رویں کوئی پٹھیاں سدھیاں وا ویلیاں ماردا رہیا۔ اوہ ایہدے معذرت، اوہ ساڈے شاہد کولوں، اوہ مینوں آیا سی آصف بلے دا وی فون، اللہ اوہنوں حیاتی کرے۔ اوہ بڑا پیار کرن والا، اوہ آہندا مینوں دسیا نئیں، میں وی جانا سی۔ ہن میں اوہ شاہد سندا بڑے پیار نال۔ شاہد نوں میں آکھنا، ایوب صاحب ساڈے ہوندے سن، ایوب صاحب، میں اوہناں دا بڑے پیار، ایوب صاحب، اوہناں دی شخصیت توں بڑا میں متاثر ہاں۔ ایوب صاحب نیں آہ جیہڑی شماریات والے، اوہ جدوں نا شماریات والے ایوب صاحب نوں نا شاہد نوں نا ہن لے کے آؤن جدوں، تے مینوں پہلاں دس کے آؤن، یار نا حافظ صاحب وی ہون گے، تے اسیں نا اوہ میرا منڈا اک واری آیا نا جعفر کھوکھر، مینوں جعفر کھوکھر پروفیسر، تے میرا چھوٹا منڈا آہندا میں پروفیسر ویکھنا۔ میں کہیا ویکھ لیا وی پروفیسر۔ اوہ ہے نیں، ایہہ وی آہندے نیں پروفیسر ویکھنے نیں۔ اوہ جدن تساں آؤنا اے یار، شوکت وی ہوئے گا، حافظ صاحب وی ہون گے۔ تے اوہ اللہ تہاڈا بھلا کرے۔ میں نا سب توں زیادہ فیر معذرت خواہ تہاڈے اگے، معذرت کرنا، میں تہانوں گل کرن کوئی نئیں دتی تے میں ای کردا رہیا۔ تے اوہ میں اکو واری جوش دے وچ نا، اوہ جوش دے وچ مینوں ہوش نئیں رہی۔ تے اللہ تہاڈا بھلا کرے۔ تے ہور وی جیہڑے سنن والے نیں، اوہ کوئی بیلی جنہاں نے محسوس کیتا ہونا وی ایہہ دوا دو گل تے گل ای کری جاندا اے، اوہناں دے کولوں ذرا میں حوصلے نال کراں گا۔ تے رب تہاڈا سب دا بھلا کرے۔ میں سب توں اجازت چاہواں گا تے میرے ولوں سب نوں پیار۔ اوہ جیہڑے پروفیسر آئے سن، اوہ آصف نوں وی، شاہد نوں وی، اوہ جیہڑے عمران صاحب نوں وی، سجاد نوں وی، منصور صاحب نوں، سب نوں میرے ولوں سلام۔ تے ایہہ ایس گل دی معافی دیا جے، اگانہہ آئے نا تے اسیں ٹک کے تہانوں وی گل کرنی۔ خدا حافظ جی۔ تے پاک آرمی زندہ باد۔ شاہد، پاک آرمی زندہ باد میرے بھائی۔